نبی کا زمانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، جو بلال دیکھا تو بولی یہ دنیا، جو بلال دیکھا تو بولی یہ دنیا، کیا نبی کا دیوانہ بڑی شان والا، کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں، آقا کو میرے دیکھو قرآن کے پاروں میں، آقا کو میرے دیکھو قرآن کے پاروں میں، جبریل امی بولے فلکوں کے مکیں بولے، جبریل امی بولے فلکوں کے مکیں بولے کہ تجھ سا نہ غسی دیکھا، ہاں تجھ سا نہ غسی دیکھا لاکھوں میں ہزاروں میں زیادہ نمبر خدا کی نظروں میں وہ بیسٹ ہوگا، برود حشر ہر ایک بندے کا عشق صحابہ میں ٹیسٹ ہوگا، جو بھی لے گا اس میں زیادہ نمبر خدا کی نظروں میں وہ بیسٹ ہوگا، منکروں کو ملے گی سزا جو صحابہ کا دشمن ہوگا۔ حضرات توجہ، نعرہ تکبیر، شان صحابہ، جو بھی لے گا اس میں زیادہ نمبر خدا کی نظروں میں وہ بیسٹ ہوگا، نوکر جو صحابہ کا ہوگا، نوکر جو صحابہ کا ہوگا، نوکر جو توجہ، نوکر جو صحابہ کا ہوگا، خدا کی نظروں میں وہ بیسٹ ہوگا۔ شان صحابہ، شان صحابہ، اب آپ کی بھرپور توجہ میں خطاب کے لیے دعوت دیتا ہوں خطیب پاکستان، مبلغ اسلام، شاہ ترنم قاری بنیامین عابد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ مختصر حمد و صلاۃ تو بعد سیدنا حضرت آدم علیہ السلام تو لگ کے جناب عیسیٰ علیہ السلام تک جتنے نبی، جتنے رسول، جتنے پیغمبر اللہ دی زمین تے آئے، نبی آئے، رسول آئے، کتاباں آئیاں، سیرتاں آئیاں، شریعتاں آئیاں، نبی چلے گئے، کتاباں بھی چلیاں گئیاں، سیرتاں بھی چلیاں گئیاں، شریعتاں بھی چلیاں گئیاں۔ آج اللہ کی زمین پر کوئی ایک ایسی کتاب موجود نہیں ہے کہ جس میں حضرت آدم علیہ السلام کی زندگی کے پہلے دن سے لے کر آخری دن تک ہر ایک بات اس میں لکھی ہو۔ نہ ہی دنیا تے کوئی ایسی کتاب ہے کہ جس کتاب اندر حضرت نوح علیہ السلام دی ٹوٹل زندگی دا ذکر ہوئے، نہ ہی دنیا دے اندر کوئی ایسی کتاب ہے جس دے اندر حضرت موسیٰ، عیسیٰ، ہارون، یوسف، یونس
کوئی دنیا دے اندر ایسی کتاب نہیں کہ جدے اندر کسی بھی نبی دی پوری زندگی دا ایک ایک لمحہ لکھا ہے، ایسی دنیا تے کوئی کتاب نہیں۔ ہاں کچھ تراشے نے، کچھ واقعات نے، زندگی دے مختلف حصے نے، کوئی قرآن چ مل جائے گا، کوئی حدیث چ مل جائے گا، کوئی بنی اسرائیلی روایات چ مل جائے گا، انہوں تاں تسلیم کریں گے جو کتاب سنت دے مطابق ہوئے۔ لیکن یہ دے مقابلے دے اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی تے جدو اسی نظر دوڑانے تے سانو پتہ لگدا ہے کہ اللہ پاک نے نبی پاک علیہ السلام دی ساری زندگی نو محفوظ کیتا ہے۔ آنا بھی، جانا بھی، رونا بھی، مسکرانا بھی، فجر بھی، ظہر بھی، عصر بھی، مغرب بھی، عشاء بھی، تہجد بھی، نوافل بھی، جلوت بھی، خلوت بھی، ظاہر بھی، باطن بھی، مکہ بھی، مدینہ بھی، بدر بھی، تبوک بھی، حنین بھی، خندق بھی، قتال بھی، اقوال بھی، افعال بھی، کردار بھی، دستار بھی، گفتار بھی، تلوار بھی، حج بھی، عمرہ بھی، قومہ بھی، تشہد بھی، قیام بھی، قعود بھی۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام دی زندگی دا کوئی ایک لمحہ چھڑیا ہی نہیں جڑا اللہ نے محفوظ نہ کیتا ہے۔ بھائی جان، وڈے تو وڈا بھی کوئی بندہ آپ دے باپ نال محبت کرنے والا جڑا مرضی پتر ہوئے نا، وہ اے نہیں دس سکدا کہ میرے ابا جی دی داڑھی وچ سفید وال کنے نے، لیکن صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین او عظیم لوگ نے کہ جنہاں نے نبی پاک علیہ السلام دی داڑھی مبارک وچ سفید وال کنے نے یہ بھی محفوظ کیتا ہے۔ آپ رات نو لیٹن لگیاں کی پڑھ دے سن، یہ بھی محفوظ۔ آپ کیڑی کروٹ تے لیٹ دے سن، یہ بھی محفوظ۔ آپ رات نو جے کدی اٹھ دے سن تے آسمان وال منہ کر کے کی پڑھ دے سن، یہ بھی محفوظ۔ آپ دودھ پین لگیاں کی پڑھ دے سن، یہ بھی محفوظ۔ آپ تشہد اندر درمیانے تشہد کی میں بیٹھ دے سن، یہ بھی محفوظ۔ آپ اپنی انگلی دا اشارہ کی میں کر دے سن، یہ بھی محفوظ۔ آپ آخری تشہد اندر کی میں بیٹھ دے سن، یہ بھی محفوظ۔ یہ بڑے مجمع میں آپ اٹھ کر کسی آپ کی زندگی کے کسی ایک پہلو پر ہاتھ رکھیں، میں آپ کو دکھاؤں نبی پاک دی زندگی دے کسی بھی لمحے تے تسی ہاتھ رکھو جی یا محفوظ ہے، وہ محفوظ ہوئے گا۔ ہر گل اللہ نے محفوظ کی تھی۔ سوال یہ ہے میرا تو اڈے گے کہ اللہ نے انج کیوں کیتا ہے؟ باقی بھی تے نبی سن نا، اونا دی زندگی اللہ نے جو محفوظ کیوں نہیں کی تھی؟ وہ بھی نبی سن، پیغمبر سن، چنیدہ سن، برگزیدہ سن، لیکن اونا دی زندگی جو محفوظ نہیں۔ او دے مقابلے دے اندر نبی پاک علیہ السلام دی ساری زندگی محفوظ ہے۔ وجہ بس جنی دیر تک آپ گفتگو کرنی ہے نا، آپ وجہ ہی تلاش کرنی بھی اللہ نے جی کیوں کیتا ہے۔ آئیے ذرا توجہ کیجئے، غور کیجئے۔ سب تو پہلے تے آپ اس گل تے غور کرنا ہے کہ اللہ نے آپ دیاں ادامہ نو محفوظ کیویں کیتا ہے، ایک ایک گل نو کیویں محفوظ کیتا ہے، انتظامات کی کیتے ہیں۔ ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے یرتزان دے پیر و مرشد جناب محمد نبی باغ دا نام آئے درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھنا تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔
ہے اسم محمد دل کی ضیا سبحان اللہ. ایک واری سبحان اللہ میں کہنا، ایک واری تسی کہنا، کیونکہ روٹی تسی بھی نہیں کھادی تے روٹی میں بھی کھادی ہوئی ہے. کیا تسی بھی نہیں کھادی؟ یہ کھادی نہ پھر آپ تو دوویں گھر رجے ہوئے ہیں. اللہ تھوڑی جی بے زیادہ کرو. ہے اسم محمد دل کی ضیا سبحان اللہ. اینج نہیں ذرا رجیاں بولو نا. تسی تو انج بولو جو بھوک لگی ہوئی ہوندی ہے. رجیاں بولو. ہے اسم محمد دل کی ضیا سبحان اللہ سبحان اللہ. اور ذکر خدا ہے روح کے غذا سبحان اللہ سبحان اللہ. سرکار دو عالم پر ہے فدا کونین کا غر ذرہ ذرہ. سرکار دو عالم پر ہے فدا کونین کا غر ذرہ ذرہ. جس نے دیکھا مسرور ہوا سبحان اللہ سبحان اللہ. ہے اسم محمد دل کی ضیا سبحان اللہ. اللہ اللہ میں قربان جاواں. توجہ کرنا حضرات دی وقار. خالق کائنات دا قرآن میرے پیغمبر دے سینے تے نازلن والا اللہ دا قرآن کی بیان کردہ ہے. فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. اللہ پاک فرماندے نے سنو کائنات دے لوگو اسی اپنے پیغمبر دی ساری زندگی نو تواڈے واسطے مکمل ضابط حیات بنایا ہے. میرے پیغمبر دی زندگی تواڈے واسطے مکمل ضابط حیات. نبی پاک دی سیرت تواڈے واسطے مکمل مشعل راہ. میرے پیغمبر دی سیرت ساری دنیا دے لوگاں واسطے ایک آئیڈیل دی غزیت، ایک جناب سیمپل دی غزیت. اگر کوئی لیڈر ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اگر کوئی حاکم ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اگر کوئی جج ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اگر کوئی معلم ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اگر کوئی باپ ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اگر کوئی بیٹا ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اگر کوئی وزیر ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اگر کوئی پیر ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اگر کوئی وکیل ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اگر کوئی ماسٹر ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اگر کوئی شیخ الحدیث ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اللہ پاک نے میرے پیغمبر دی سیرت نو کائنات دے ہر فرد واسطے مکمل ضابط حیات بنایا. کائنات دے سارے سیانیاں تو ود کے سیانے میرے پیغمبر. میں کائنات دے سارے سونے، میں کائنات دے سارے دانے، میں کائنات دے سارے عقلاں والے، میں کائنات دے سارے شکلاں والے، میں کائنات دیاں ساریاں چٹیاں چمڑیاں والے، میں کائنات دے سارے سنکھے، میں کائنات دے سارے نخلیرے، میں پوری کائنات دے سونے کٹھے کر کے اپنے پیغمبر دے گلابی رخسار دی ایک چمک تو قربان کر دے تے حق پھر بھی ادا نہیں ہو سکتا.
اللہ پاک نے میرے پیغمبر کے کردار کو اتنا زبردست بنایا، کائنات وچ میرے پیغمبر جئی کسے دی گفتار نہیں، کائنات وچ میرے پیغمبر جئی کسے دی دستار نہیں، گج کے بولو کائنات وچ میرے پیغمبر جا کسے دا کردار اللہ اللہ میں قربان جاواں او سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا، اچھی آکھو سبحان اللہ، او سارے جگ نالوں آلہ۔ ہن تے تہاڈا ساہ نکل گیا ہے، بجلی گئی سی ماشاءاللہ تسی فریش ہو گئے ہیں، ہن تے تانوں محبت نال پیار نال ذوق نال بولنا چاہیے۔ ایک واری ذرا نمی جی ہولی دنی کہو سبحان اللہ، میں تو ہن پتہ لگا تسی الٹا چل اللہ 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 بھی ہن میں سمجھ آ گئی، تانوں اچھی بلان دا طریقہ آ گیا ہے۔ اللہ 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 او سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا، سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا، جیڑا بھی او دے نیڑے آوے میرا نبی انہوں گل نہ لاوے، جیڑا بھی او دے نیڑے آوے میرا نبی انہوں گل نہ لاوے، او جاندہ جاندہ او جاندہ جاندہ او جاندہ جاندہ او جاندہ جاندہ بن جاندہ او بدار محمد دا۔ اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار غور کر دے جانا درا، اللہ پاک نے میرے پیغمبر دی سیرت نو میرے تو اڈے واسطے مکمل ضابط خیات بنایا، تاں اللہ پاک نے ہر چیز نو محفوظ کیتا، ہر ادا نو محفوظ کیتا، میرے پیغمبر دی عظمت دے خرباب نو محفوظ کیتا، اللہ پاک نے میرے پیغمبر دیاں اداواں نو محفوظ کرن دے بڑے بڑے سلسلے بنائے۔ اگر میں یہ گل کراں تے میری گل غلط نہیں ہوئے گی، اے اللہ پاک دی کتاب قرآن پاک نا، اللہ پاک نے دے اندر بھی بہت ساری آیتاں اللہ پاک نے نازل فرمائیاں صرف میرے پیغمبر دیاں اداواں نو محفوظ کرن واسطے، میرے پیغمبر دی سیرت نو محفوظ کرن واسطے۔ اللہ اللہ میں مثال دے طور تے ذکر کراں، اللہ پاک نے قرآن پاک اندر ایک سورت دا نزول فرمایا ہے، وہ دیاں اللہ پاک نے 11 تا بنائیاں نے، 11 دیاں 11 میرے پیغمبر دیاں اداواں تے میرے پیغمبر دی شان ہے۔ فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدک عائلا فأغنی فأما الیتیم فلا تقہر وأما السائل فلا تنہر وأما بنعمت ربک فحدث۔ اللہ پاک نے قرآن پاک اندر ایک سورت نازل فرمائی، وہ دیاں اللہ پاک نے 8 آیتاں بنائیاں، 8 دیاں 8 میرے پیغمبر دی عظمت اندر فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا ان مع العسر یسرا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ اللہ پاک نے قرآن پاک اندر ایک اور سورت نازل فرمائی، وہ دیاں اللہ نے 3 آیتاں بنائیاں، 3 میرے پیغمبر دیاں اداواں فرمایا اِنَّا
أعطيناك الكوثر أعطيناك الكوثر أعطيناك الكوثر أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. اللہ اللہ میں قربان داواں اگر میرے پیغمبر نے اپنے بدن تے کملی نوڑیا اللہ پاک نے ادا محفوظ کر لئی فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا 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 إله إلا هو فاتخذه وكيلا. اللہ اللہ میں قربان داواں اللہ پاک میرے نبی دیاں داواں نو محفوظ پہ کر دینے قرآن پہ بنا دینے تاکہ ہر ادا میرے پیغمبر دی محفوظ ہو جائے. اللہ اللہ میں قربان داواں جے میرے پیغمبر تہجد پڑھن واسطے اٹھ دینے اللہ پاک قرآن بنا دینے اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا. کہ تیج میرے نبی دی ادا نو محفوظ کیتا ہے فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر. اللہ اللہ نے قربان داواں کتے خالق کائنات نے میرے پیغمبر دیاں داواں نو ہج محفوظ کیتا ہے فرمایا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما. کتے اللہ پاک نے ہج میرے نبی دے سفر نو محفوظ کیتا ہے اور میں سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. کتے اللہ پاک نے کہا ہے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤہم فہم غافلون. کتے اللہ پاک نے میرے پیغمبر دیاں داواں نو محفوظ کیتا ہے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. کتے اللہ پاک نے میرے پیغمبر دیاں داواں نو اج محفوظ کیتا ہے فرمایا بالنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى
إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما ذاق البصر وما طغى ألكم الذكر وله الأنثى تلك إذا قسمة ضیزی ان ہی الا اسمان سمیتموها کہتے اللہ پاک فرماندے نے الحمدللہ الذی انزل علی عبده الکتاب ولم یجعل له عوجا قیما لینذر باسا شدیدا من لدنه ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا حسنا ماکثین فی ابدا وینذر الذین قالوا اتخذ اللہ ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا کہتے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین کہتے آکھا نور والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وان لک لحجرا غیر ممنون وانک لعلا خلق عظیم اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر کی اداؤں کو اللہ محفوظ کرتا جا رہا ہے ہر ایک ادا کو قرآن بناتا جا رہا ہے قرآن بنا کر زمین میں محفوظ کرتا جا رہا ہے اللہ اللہ میں قربان جاواں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا کو میرے دیکھو قرآن کے پاروں میں آقا کو میرے دیکھو قرآن کے پاروں میں جبریل امی بولے فلکوں کے مکیں بولے جبریل امی بولے فلکوں کے مکیں بولے کہ تجھ سا نہ غسی دیکھا ہاں تجھ سا نہ غسی دیکھا لاکھوں میں ہزاروں میں اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قد پھر اللہ نے بندے پیدا کیتے بندے انہاں بندیاں دیاں اللہ نے ڈیوٹیاں ہی لائیاں کہ میرے پیغمبر دیاں دعواں نو محفوظ کر دے چلے جاؤ نبی پاک علیہ السلام دے صحابی نے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول بیٹھے رہندے نے ہر گل نبی پاک دی یاد کر دے رہندے نے یاد کر دے رہندے نے یاد کر دے رہندے نے تے جدوں نبی پاک مجلس وچ اٹھ کے اپنے گھر تشریف لے کر کے جاندے نے حضرت ابو ہریرہ میرے پیغمبر دے نال نال ترے جاندے نے تے جدوں نبی پاک گھر دے دروازے دے قریب پہنچ دے نے نبی پاک اندر داخل ہو جاندے نے حضرت ابو ہریرہ دروازے دے وچ ایک پاسے بیٹھ جاندے نے نبی پاک واپس تشریف لے کر کے آندے نے تے جدوں نبی پاک گھر دے دروازے دے باہر آندے نے حضرت ابو ہریرہ نال میرے پیغمبر دے اونجی ٹرنا شروع کر دیندے نے تے جا کے مجلس دے اندر بیٹھ جاندے نے صحابہ عرضاں کردے نے اے محبوب پیغمبر ابو ہریرہ نو پوچھو نا اے تواڈے نال کیوں ٹریا جاندا ہے پھر واپس آ جاندا ہے ایتھوں تسی ٹر دیو تے اوتھے گھر جاندے ہو اوتھوں واپس آندے ہو اے اینے تھاں تے وی تانوں کلیاں نو نہیں چھڑدا تواڈے نال نال ٹردا رہندا وجہ کی ہے حضرت ابو ہریرہ کہندے نے لوگو گل اے وے میں چاہنا وا ایتھوں لگ کے اوتھوں تک جاندے ہاں ہو سکدا نبی پاک کوئی گل کرن تے میں گل سنن تو محروم نہ رہ جاواں میں
چاہنا میں کملی والے دی ہر گل یاد کریا کراں اللہ دے پیغمبر دی ہر ادا نو نوٹ کریا کراں پیغمبر دی ہر سیرت تے ہر بات نو محفوظ کر لیا کراں اللہ اللہ میں قربان دا ایک نا نبی پاک دے صحابی نے انہاں اپنی خالہ نو آکھیا کہ نبی پاک دن دن جو کر دے نے وہ تے مینوں پتہ ہے رات نو کی کر دے نے یہ نہیں پتا دن دے شیڈول دا پتہ ہے تے رات دے شیڈول دا نہیں پتا تے جدن نبی پاک تواڈے گھر رات رہنا نا تسی مینوں ضرور دسنا ہے میں بھی رات تواڈے گھر رہاں گا مینوں پتہ لگے گا بھی رات نو نبی پاک کی کر دے رہے اللہ اللہ میں قربان داواں اے ہن جناب اپنی خالہ نو انہاں نے پیغام دے دیتا انہاں دی خالہ دا نام کیے سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا تے سیدہ میمونہ نبی پاک دی زوجہ محترمہ نے اللہ اللہ میں قربان داواں فرماندیاں نے اوے بیٹا اللہ دے نبی نے میرے گھر رات گزارنی ہے میرے گھر اندر رہنا ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرماتے ہیں میں چلا گیا نماز عشاء تو بعد نبی پاک علیہ السلام انج کر کے بستر لگ گیا ہے نبی پاک کرام پہ فرماتے ہیں میں پیراں والے پاسے جا کے نبی پاک دے لیٹ گیا فرماتے ہیں میں تے سونا ہی نہیں سی میں تے ویکھنا سی نبی پاک رات نو کی کر دے نے فرماتے ہیں تھوڑی رات دا وقت گزریا نبی پاک بستر تو اٹھ پے سامنے ایک پانی دی مشک لٹی ہوئی چھوٹی جی مشک ہے نبی پاک چل دیاں اس مشک دے کول چلے گئے او دے وچوں نبی پاک نے پانی نکالیا پانی نکال کے نبی پاک نے وضو کیتا وضو کر کے مشک اوتھے لٹکا دیتی نبی پاک علیہ السلام واپس جناب 2 رکعت پڑھ کے اپنے بستر تے آ کے لیٹ گئے فرماتے ہیں میرے دل اندر خیال آیا ہو سکتا نبی پاک دوبارہ بیدار ہون تے نبی پاک دوبارہ وضو کرن تے وضو دا پانی تے تھوڑا جہا ہے مشک چھوٹی جی خالی ہو گئی ہے کیوں نہ میں تازہ پانی نبی پاک واسطے بھر کے لے کے آواں فرماتے نے میں دبے پاؤں اٹھیا وہ دے اندر تازہ ٹھنڈا پانی اس مشک وچ دوبارہ بھریا تے بھر کے لیا کے مشک نو اس جگہ تے لٹکا دیتا میرا اندازہ صحیح نکلیا ادھی رات دا ٹائم ہے نبی پاک دوبارہ پھر بیدار ہو گئے نبی پاک مشک دے کول گئے ویکھیا مشک وچ پانی جناب کوئی نہیں سی لیکن ہن مشک پانی نال بھری ہوئی ہے نبی پاک فرماتے نے گل سنو اے میمونہ اے مشک وچ پانی کنے بھریا ہے مشک تے خالی سی تھوڑا جا پانی سی تے سیدہ میمونہ عرض کر دیاں نے محبوبہ اے جڑا بچہ لیٹے آیا ہے انہیں تواڈے واسطے تازہ پانی پر کر کے لے کے آندا ہے حضرت عبداللہ بن عباس فرماندے نے اے جب مشک نبی پاک دے ہاتھ وچ پڑی ہوئی ہے تے نبی پاک مینوں دعاواں دین لگ پے اللہ دے پیغمبر دعاواں دین لگ پے اللہ اللہ میں قربان داواں ایک گل اے وی میری پلے نال بن لے دوستا دعاواں دے بٹن ہوندے نے دعاواں دے بٹن ہویا کردے نے اگر تو چاہنا ہے تیرے ماں باپ تیرے لئی دعا کرن تے میں تینوں دعاواں دا بٹن دسنا وا ایتھوں کر جانا ہے تے جا کے اپنے ابو دے پیر دبانے نے تو کچھ نہیں کرنا اپنے ابو نے یہ نہیں کہنا ابو جی میرے واسطے دعا کرو نہیں یہ نہیں کہنا صرف جا کے ابو جی دے پیر دبان لگ جانے نے تو پیر دبان لگ جائیں گا انج سمجھ جی میں دعاواں والا بٹن دبا دیتا ہے دعاواں آپ پہ تینوں لبن لگ جان گیاں امی جی کو دعاواں لینیاں ہونا آکھیاں نہ کر ماں جی دعا کرو نا جا کے ماں جی دا سر دبان لگ جایا کر تو سر دبان لگ جائے گا دعاواں والا بٹن دبایا جائے گا آپ دعاواں تینوں لبن لگ جان گیاں تاں کر کے فقیر نے قلم چکیا تے لکھیا ہے تیرے نال لوکاں دیاں اے جو وفا مانے پچھے تیری امی دیاں لمیاں دعا مانے تیرے نال لوکاں دیاں اے جو وفا مانے پچھے تیری ابو دیاں لمیاں دعا مانے گڈیاں چ بینا تے ایسیاں چ سونا ہے چنگا کھاندا پینا ہے تے چنگائی ہنڈونا ہے تیرے اتے رد دیاں خاص جو عطا مانے وچ تیری امی دیاں لمیاں دعا مانے ویری تیرے کولو ہر ویلے ڈر دے ٹھاٹھ تیری ویکھ کے تے
ٹھنڈے ہو کے پارے دے دور دور تیرے کولوں دور دور تیرے کولوں رہندیاں بلاواں نے پچھے تیری امی دیاں لمیاں دعاواں نے اللہ اللہ میں قربان داواں اگر تسی چپ رہو نا تے یقین جانو جننے تسی بندے بیٹھے ہو آواز تواڈے تک آندی رہے گی آپا کدوں تک بجلی دے محتاج رہنا تسی توجہ میرا رکھو اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا حضرت عبداللہ بن مسعود نے کر کے عبداللہ بن عباس نے فرماندے نے نبی پاک نے مشقات وچ پھڑی ہے نبی پاک دعاواں کر دے چلے گئے اللہ دے پیغمبر نے میرے واسطے دعاواں فرمائیاں حضرات تیزی وقار اے ہن میرے پیغمبر دا رات دا معاملہ اے ساریاں رات دیاں دعواں اللہ پاک نے جناب عبداللہ بن عباس دے ذریعے محفوظ کر لیاں ساریاں گلاں میرے پیغمبر دیاں محفوظ ہو گئیاں اللہ پاک نے بندے پیدا کیتے جنہ بندیاں نے میرے پیغمبر دی ایک گدا نو محفوظ کیتا کئیاں زبانی یاد کیتیاں میرے نبی دیاں دعواں تے جنہ کو زبانی یاد نہ ہو سکیاں انہاں میرے پیغمبر دیاں دعواں لکھ لیاں نوٹ کر لیاں اللہ اللہ میں قربان داواں ایک صحابی ہے وہ نبی پاک دی ہر گل لکھدا ہے نبی پاک بولی جاندے نے لکھی جاندے نے لکھی جاندے نے لکھی جاندے نے نبی پاک غصے وچ بولن تاں نبی پاک خوشی وچ بولن تاں نبی پاک غم وچ بولن تاں جو نبی پاک بول دے جاندے نے وہ لکھی جاندے نے لکھی جاندے نے لکھی جاندے نے اللہ اللہ نبی پاک علیہ السلام گھر تشریف لے گئے صحابہ نو کہن لگے یار آ کیڑا تو کم کرنا ہے ہر گل نبی پاک دی لکھیا نہ کر ورسول اللہ بشرن نبی پاک علیہ السلام بھی تے بشر نے آپ کدی غصے وچ بول دے نے کدی غم وچ بول دے نے ہر گل نبی پاک دی نہ لکھیا کر انہیں آکھا چلو ٹھیک ہے انہیں لکھنا چھڑ دیتا نبی پاک دیاں گلاں باتاں نو لکھنا چھڑ دیتا نبی پاک واپس آئے ایک دن نبی پاک بول دے انہیں کچھ نہ لکھیا دوسرے دن انہیں کچھ نہ لکھیا تیسرے دن نبی پاک علیہ السلام فرما دے نے اے بیلیا اگے میری ہر گل لکھیا کردا تے ہن تو میریاں گلاں لکھدا کوئی نہیں ہن تو میریاں دعواں نوٹ نہیں کردا وجہ کی ہے او کہندا سونیا اے میرے یاراں نے آکھیا نبی پاک دی ہر گل نہ لکھیا کر ہر بات اللہ دے پیغمبر دی نوٹ نہ کریا کر کیونکہ نبی پاک کدی غصے وچ ہوندے نے کدی خوشی وچ ہوندے نے کدی غم وچ ہوندے نے اس واسطے ہر گل نہ لکھیا کر اس واسطے محبوبہ میں لکھنا چھڑ دیتا تے میرے نبی نے کی آکھیا میرے آقا فرماندے نے او کتب میرے صحابی میرے صحابیہ میری ہر گل لکھیاں کر ہر ادا لکھیاں کر ہر بات لکھیاں کر میں غصے چ بولاں تاں لکھیاں کر میں خوشی چ بولاں تاں لکھیاں کر میں غم وچ بولاں تاں لکھیاں کر میں رات نو بولاں تاں لکھیاں کر میں دنے بولاں تاں لکھیاں کر ہر گل نوٹ کریا کر لا یخرج منہ الا الحق اور میرے صحابی میں جدوں بھی بولا جویں بھی بولا میری زبان چو جدوں بھی نکلدا ہے حق نکلدا ہے حق تو علاوہ میری زبان تو کچھ نہیں نکلدا اس واسطے میری ہر گل نوٹ کریا کر ہر گل لکھیا کر اللہ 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 تاں فقیر کہندا ہے او میرے مدنی دے میٹھے میٹھے بول او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدن اے بے وفائی تو آڈے والو ہی ہوندی ہے اب میں جدو دا شروع ہویا اللہ دے فضل نال بجلی پویں لاکھ واری جاوے تے آوے میں نہ رکن لگا یہ کیا بات ہوئی بات رسول اللہ کی ہو اور بجلی کے جانے سے بات رک جائے بات محبوب پیغمبر کی ہو ساؤنڈ کے بند ہونے سے بات رک جائے میں تو دیوانہ ہوں پروانہ ہوں اور دیوانے پروانے رکا نہیں کرتے دیوانے پروانے چکا نہیں کرتے لاکھ واری جاوے تو میں لاکھ واری جاوے میں اللہ دے فضل نال تقریر جاری رکھاں گا کہو انشاءاللہ اے تسی بے وفائی کر دے پچھو بولن لگ جاندے دے پروں بندے بول دے نے پھر معاملہ خراب ہو جاندہ ہے آپ خاموشی اختیار کریں گے سپیکر پرامی کر دو انشاءاللہ اللہ دی توفیق نال تواڈے تک آواز جاندی رہے گی آ کیڑی گل ہوئی کوئی گل نہیں انتظامی معاملات اندر وعدہ کاٹا ہو جاندہ ہے تسی توجہ رکھو اللہ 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 او میرے مدنی دے میٹھے میٹھے بول او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے
مدنی دے میٹھے میٹھے بول او دیندے کناں دے چرس نو ہے گول دیندے کناں دے چرس نو ہے گول سونا جدوں بولے قرآن بن جاندا ہے سونا جدوں بولے قرآن بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جا کے رب دے قرآن نو تو کھول جا کے رب دے قرآن نو تو کھول او میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا دیاں حکماں نو مننا ضروری ہے آقا دیاں حکماں نو مننا ضروری ہے من یا نہ من میری یہ خو مجبوری ہے من یا نہ من میری یہ خو مجبوری ہے مینو امتی دے در تے نہ رول مینو امتی دے در تے نہ رول میرے مدنی دے میٹھے میٹھے بول اللہ اللہ نے قربان داما اداما محفوظ ہو رہی ہیں میرے پیغمبر ایک دن نا نبی پاک جمعہ پڑھا رہے ہیں جمعہ جڑے جڑے تواڈے چو مسجد نبی شریف جی گئے نے نا مسجد نبی جڑے پاسے محراب ہے نا اس پاسوں سجے پاسوں گیٹ تو باہر نکلے نا تے سامنے ایک مسجد نظر آ رہی ہے انہوں کہتے ہیں مسجد غمامہ مسجد غمامہ مسجد غمامہ پہ نبی پاک جمعہ پڑھا رہے تے نبی پاک علیہ السلام جمعہ پڑھا دے پیسن تے وچے جمعے دے ایک بندہ سامنے آیا نہیں کر کے جڑا مین گیٹ تو دروازے چو اندر گزریا تے وچے جمعے دے کہن لگا حلقت الاموال وانقطعت السبل سونیاں بارش نہ ہون دی وجہ تو پانی دی قلت پیدا ہو گئی ہے تے پانی دی قلت دی وجہ تو ڈنگر پیاسے مر لگ پے زمین خشک ہون لگ پئی ادعو اللہ اللہ پاک کو دعا کر دیو این یسقینا اللہ پاک بارش نادر فرما دے وے میرے پیغمبر نے وچ جمعے دی اپنے ہتھاں نو بلند کر لیا نبی پاک دعا کر لگ پے تے ایک صحابی کول بیٹھے میں آج اپنی زبان اندر آج دے دور دا ترجمہ کراں تاکہ تو انہوں گل سمجھ اندر آئے میرے پیغمبر دے یار نے اپنا HD کیمرہ چک کے آسمان تے فٹ کر لیا ویکھاں تے صحیح نبی پاک دی دعا دا اثر کی ہوندا ہے پھر جو اثر ہوئے گا میں کیچ کر لواں گا کیچ کر کے تے پھر میں نسلن بعد نسل پہنچاواں گا تاکہ 14-15 صدیاں دید جان تو بعد تاندریاں والا دیکھ شہر اندر وہ کاڑے توان والا مہمان دسے لوگانو کہ میرے پیغمبر دی دعا دی ادا کیویں ہوئی ہے حفاظت کیویں ہو رہی ہے نا نبی پاک علیہ السلام دعا پہ کر دینے انہیں کر کے کیمرہ آسمان وال فٹ کیتا ہے نبی پاک دی دعا دا اثر کی ہوندا ہے فرماتے نبی پاک دعا کر دے رہے فرماتے نے ایک بدل دا ایک ٹکڑا بھی پورے آسمان تے نظر نہیں آندا ایک قطرہ بھی بدل دا کتے نظر نہیں آندا فرماتے نے دعا کر دیاں میں کی ویکھیا سنیت الوداع جڑی پہاڑی ہے نا اس پہاڑی دے پچھلے پاس ایک بادل دا ٹکڑا نکلے ہے انج بادل دا ٹکڑا آسمان دے درمیان اندر آیا ہے درمیان اندر آ کے بادل دا ٹکڑا انج کر کے پھیلنا یہ بخاری ہے بخاری انج کر کے بادل دا ٹکڑا پھیلن لگ پیا ہے انج کر کے پھیلدا پورے مدینے تے پھیل گیا ہے فرماندے نے حج نبی پاک منبر تو اترے کوئی نہیں اللہ پاک نے رحمت دیاں بارشاں دا نزول فرما چھڑیا ہے آسمان تو بارشاں لت پیاں نبی پاک دی داڑی مبارک وچ بارش دے قطرات پہ گردے نے جمعہ بارش ہفتہ بارش اتوار بارش سوار بارش جمعرات بارش تے جناب منگل بدھ بارش جمعہ پھر بار ہفتہ پورا ہو گیا فرماتے نے اگلا جمعہ آیا نبی پاک پھر جمعہ پہ پڑھام دینے حال تے جمعہ بچ پھر وہ بندہ آ گیا یا کوئی اور بندہ آیا پھر آ کے کہندہ ہے حلقت الاموال وانقطعت السبل سونیاں اگے بارش ہون دی وجہ نہ ہون دی وجہ تو مسئلہ سی ہن 8 دن ہو گئے 7 دن ہو گئے بارش پیندیاں محبوبہ ہون تے ڈنگر جڑے نے وہ پانی دی وجہ تو ہلاک ہون لگ پینے راہ بند ہوندے پینے اللہ پاک کو دعا کرو نا تے فرما دینے نبی پاک نے پھر دعا تے ہاتھ چک لے ادھروں میرے نبی نے ہاتھ چک لے تے میرے نبی دے یار نے اپنا کیمرہ پھر فٹ کر لیا آبی ادا نوٹ کراں ہون کی بندا ہے پچھلے جمعے دی ادا تے نوٹ کیتی ہے آبی ادا نوٹ کر لواں فرماندنی کر کے میں آسمان وال ویکھدا پیا واں اللہ دے پیغمبر دعا کیتی جا رہے نے تے میں ویکھدا پیا واں تے نبی پاک دعا وچ انج فرماندے نے اللہم حوالینا ولا علینا انج نالے انگلی پھیر
پھیردے پے نے ہلے بھی باپ فرماتے نے اللہم حوالینا ولا علینا اللہم علی الاقام والزراد والعودیت ومنابدت شجر فرماتے نے میں اپنی آنکھاں نال ویکھیا اللہ دے پیغمبر دی انگلی جتھوں جتھوں لنگ دی جاندی ہے اوتھوں تو بدڑے انج کٹیا جا رہا ہے جویں کینچی دے نال کپڑا کٹ دیتا جاندا ہے جویں کینچی نال کپڑا کٹ دیتا جاندا ہے سارے مدینے تو بدل کٹیا گیا نبی پاک دی دعا دے دوران مدینے وچ دھوپ چڑھائی ساری بارش ختم ہو گئی اللہ نے قربان جاواں اے ہن میرے نبی دی ادا ہے نبی پاک دے صحابی نے نوٹ کر لئیے تاکہ اج میں تواڈے سامنے بیان کراں اللہ نے قربان ایک ہور دا سناواں ایک دن نبی پاک نے اپنی زلفاں نو تیل لایا کنگھی فرمائی لال سرخ جوڑا پہنیا تاری تار یعنی سرخ رنگ دا کرتا سی وچ لکیراں سن چٹے رنگ دیاں نبی پاک نے پہن کے نا اللہ دے پیغمبر تشریف فرما دا ٹائم ہوئے ایک صحابی کہتے ہیں میرا میں دل کیتا میں یا رسول اللہ نو تو ملے آواز زیارت ہی کریں فرماتے ہیں میں چلدا آیا نبی پاک علیہ السلام دی زیارت واسطے کہتے ہیں میں دوروں نظر ماری تے نبی پاک علیہ السلام میں بیٹھے نظر آئے تے فرماتے ہیں میں دوروں ویکھیا آپ دیاں زلفاں نو تیل لگا ہویا کنگھی فرمائی ہوئی تے سرخ رنگ دی قمیض آپ نے پہنی ہوئی وے چٹے رنگ دیاں لکیراں ہویاں فرماتے ہیں میں آپ دے چہرے تے نظر واری آپ بڑے ہی سونے پہ لگ دے دن فرماتے ہیں اچانک میری نظر آسمان وال اٹھ گئی تے آسمان تے 14ویں رات دا بدر بھی چمکدا پیا ہے جڑا 14ویں رات دا چن ہوندا ہے نا اونوں چن نہیں کہندے اونوں بدر کہندے نے آسمان تے بدر بھی چمکدا پیا ہے فرماتے ہیں ہمیں میرے دل وچ خیال آیا اج میں پتہ تے کراں اے چن سونا یا او چن سونا فرماتے ہیں میں دین وچ گل دوڑا کے کدی ادھر ویکھیا کدی ادھر ویکھیا پھر نتیجہ کی کڈیا روایت کریم دا خجابر سہارا میں ایک رات ڈٹھا محمد پیارا چنو 14ویں سی تے کوئی ستارہ میں دعاں نو ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدہم دسایا میرے آقا دا چہرہ سونا نظر آیا اور میں چن کہاں تے انصاف نہیں چن دا تے اپنا ہی چہرہ صاف نہیں چن آپ بھوکا دید دا پجلا کے آوے عید دا ایتھے چن نو پوچھ دا کونے سورج دی نیوی تونے او جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمینہ دلال نو اللہ نے قربان جاواں توجہ کرنا حضرات تیزی وقار میرے پیغمبر کی اداؤں کو اللہ پاک محفوظ کر رہے ہیں ہر بات کو محفوظ کیا جا رہا ہے ہر ادا کو محفوظ کیا جا رہا ہے انگلی دا اشارہ کیتا محفوظ کر لیا مسکرات ہے محفوظ کر لیا روپ ہے محفوظ کر لیا سجدہ کیتا محفوظ کر لیا میرے پیغمبر رکوع وچ گئے محفوظ کر لیا ایک ایک ادا اللہ پاک نے میرے پیغمبر دی محفوظ کیتی ہے ہن میں ایک نکا جو سوال تواڈے کولوں کرنا ہے تسی سوال دا مینوں جواب دینا ہے اے اللہ پاک نے نبی پاک دیاں اداواں نو محفوظ کرن دا ایک پورا سلسلہ بنایا پھر ہر ادا نو محفوظ کیتا اے قرآن کیے میرے نبی دیاں اداواں اے بخاری کیے میرے نبی دیاں اداواں اے مسلم کیے میرے نبی دیاں اداواں اے ترمذی کیے میرے نبی دیاں اداواں اے جناب مشکات کیے میرے نبی دیاں اداواں اے جامع ترمذی کیا ہے میرے پیغمبر کی ادائیں یہ سنن ابی داؤد کیا ہے میرے پیغمبر کی ادائیں یہ سلسلہ صحیحہ کیا ہے میرے پیغمبر کی ادائیں یہ مصنف عبدالرزاق کیا ہے میرے پیغمبر کی ادائیں یہ سنن دارمی کیا ہے میرے پیغمبر کی ادائیں مدارس میں کیا پڑھایا جا رہا ہے میرے پیغمبر کی ادائیں پہلی کلاس کیا پڑھتی ہے میرے پیغمبر کی ادائیں بلوغ المرام کیا ہے میرے پیغمبر کی ادائیں نخبۃ الحدیث کیا ہے میرے پیغمبر کی ادائیں مشکات المصابی کیا ہے میرے پیغمبر کی ادائیں اللہ پاک نے میرے نبی دیاں اداواں نو عرش تو لگ کے فرش تک اللہ پاک نے ایک سلسلہ بنایا ہر شے نو اللہ نے محفوظ کیتا میں سارے بندیاں کولوں اکو سوال کرنا چاہنا مینوں ایک جواب تے دیو اے اللہ پاک نے نبی پاک دیاں ساریاں اداواں جڑیاں محفوظ کیتیاں نے کیدے لئی کیتیاں نے کسے نوں پتہ ہے اس گل دا بھی اللہ نے اداواں کیدے لئی محفوظ کیتیاں کوئی بندہ بولے مینوں پتہ لگے کیوں بھائی
साढ़े लिए बड़ी सोहनी गल है, बड़ी सोहनी गल है, बिल्कुल जवाब ठीक है। हुण तवज्जो, अल्लाह अल्लाह तवज्जो करना, कदरात तेजी वकार गौर कर दे जाना दरा हजरात तेजी वकार। मैनू 40 मिनट हो गए या 45 मिनट हो गए गुफ्तगू कर दियां हुण तक मैं एको गल बार बार तुहानू समझांदा रहा, उहदे ते तुहानू कुरान दियां तां पढ़ के दलीलां दिंदा रहा, फिर वाकया सुना के दलीलां दिंदा रहा कि अल्लाह पाक ने नबी पाक दियां दावां नू महफूज कीता है। फिर मैं तुहाडे कोलों पुछया क्यों किहदे वास्ते कीतियां, तुसीं आख्या नबी पाक दियां दावां अल्लाह ने साडे लई महफूज कीतियां। बिल्कुल राइट जवाब है, दुरुस्त जवाब है। हुण जदों जलसा मुक जाएगा, एक निक्का जा काम करना है, तुसीं सारे करना, तैनू कसम लगे जे कोई ना करे, सारे निक्का जा काम करना है, हमें हुणे कर लो, हमें सुबह जाके कर लो। करना भला की है, तुहाडे सारियां दे घरां विच शीशे ते होणगे ना, आई ना जिन्हों आपां शीशा बोलदे ने, हर बंदे दे घर अंदर शीशा ते होएगा। हुणे कर लो, हमें सुबह कर लो। करना की है, इंज जाके शीशे दे सामने खड़े हो जाना है, आईने दे सामने खड़े हो जाना है ते शीशे नू कहना, शीशिया मैं तेरे सामने खड़ा वां, अगे भी मैं तेरे सामने आके खलोया करना वां, मैं विंगा चीर बना के तेरे सामने आके तेनू पुछना वा, दस मैं तेनू किवें दा लगदा पिया। मैं नबी पाक दी सुन्नत दा कतल करके दाढ़ी मुना के तेरे कोलों पुछना वा, दस मैं किवें दा लगदा पिया। मैं नवें कपड़े सवावां, नवें कपड़े पा के मैं तेरे सामने खलो के तेनू पुछना वा, दस मैं किवें दा लगदा पिया। मैं मूँह ते करीम लावां, करीम ला के मैं तेरे सामने खलो के तेनू पुछना वा, दस मैं किवें दा लगदा पिया। शीशिया तू मेरा बड़ा मुखलस दोस्त है, एडा मुखलस दोस्त है, मेरियां गलतियां मैनू दसना है, किसी और नहीं दसदा। एक निक्का जा काम करना शीशिया। राती को काड़े दे रावी दे परले पासे एक मेहमान आया, फकीर आया, उन्हें पूरा पौना घंटा ला के नबी पाक दियां दावां दे महफूज होंदियां दलीलां दित्तियां। फिर उन्हें साडे कोल पुछया है ये दावां किहदे लई महफूज कीतियां गईयां, ते असीं आख्या साडे लई कीतियां गईयां। शीशिया एक निक्का जा काम कर, सिर दे बालां तो लग के पैरां दे तलवियां तक अज मैनू पूरे नू वेख ते मैनू वेख के एक गल मैनू दसना, ओह अदावां जिहड़ियां अल्लाह पाक ने कमली वाले दियां 1400-1500 साल तो साडे लई महफूज कीतियां ने, उन्हां अदावां दे विचों तैनू कोई एक अदा भी मेरे विच नजर आंदी पई है कि नहीं आंदी पई? मैनू सिर तो लग जा ते वेखदा चला जा ते मैनू दस खां भला। यकीन जानो दोस्तो, तुहाडे विच इंज दे बंदे बैठे ने, जे किते शीशे कोल जबान होए या शीशे विच जान होए ते शीशा रो के आखे ऐ जा ए बेवफावा, तू एडा वड्डा बेवफा है। ओ 1400-1500 साल तो जड़ियां दावां अल्लाह पाक ने तेरे लिए महफूज कीतियां, मैनू तेरे विच एक अदा भी नजर नहीं आई, मैनू तेरे विच कमली वाले दी एक अदा भी नजर नहीं आई। ना तेरे बालां दा स्टाइल महबूब वर्गा, ना तेरियां मुछां दा स्टाइल महबूब वर्गा, ना तेरे दाढ़ी दा अंदाज महबूब वर्गा, ना तेरे कपड़ियां दा अंदाज महबूब वर्गा। अल्लाह अल्लाह महबूब इंज दे नहीं हुंदे, महबूब इंज दे नहीं हुंदे। एक गल होर पल्ले बन लो, महबूब कौन हुंदा है? महबूब मैं तुहानू दसना कौन हुंदा है। अज मैं तकरीर करदा पिया, उथों बाहरों एक सिख आ जाए, सिख आके ते मजमे दे विच इत्थे आण के बैठ जाए, कोई गल ना करे ना अपना तारफ करवाए, चुप करके इत्थे आके सिख बैठ जाए। हर बंदे नू पूरी मजलिस विच हर बंदे नू पता लग जाएगा जिहड़ा आके बैठा सिख है, बगैर दसण तो किवें पता लग जाएगा? इवें पता लगेगा, ओहदे सिर दी पगड़ी दसदी है कोई सिख है, ओहदी वड्डी वड्डी दाढ़ी दसदी है कि सिख है, ओहदे हथ विच पाया होया कड़ा दसदा कि सिख है। हजरात ते दीवाकार ओ तैनू सिख ने बोल के नहीं दसिया, सिर्फ ओहदे अंदाजे तो ओहदे अंदाज तो पता लग गया है। अल्लाह अल्लाह ने कुर्बान दावा खतीब पाकिस्तान शेर पंजाब हजरत मौलाना हाफिज मोहम्मद यूसुफ फजलुल्लाह साहब तशरीफ लेके आ गए। दुआ करो अल्लाह पाक हाफिज साहब नू सेहत वाली तंदुरुस्ती वाली लंबी जिंदगी अता फरमाए। अल्लाह अल्लाह हुण तवज्जो मेरे वाल करो, मैं गल एंड वाल लेके जाना चाहना, मैं तेनू गल समझाना चाहना। अल्लाह आशिक कौन हुंदा है, महबूब कौन हुंदा है, मुहब्बत करने वाला कौन हुंदा है, दीवाना ते परवाना कौन हुंदा है? इत्थे मजमे च आके सिख बह जाए, सिख नू दसना नहीं पैना, हर बंदे नू पता लग जाना कि सिख है। क्यों?
او دی پگڑی دس دیے او دے جناب بال دس دینے او دی داڑی دس دیے کو سکھے جڑا دیوانہ ہوندہ ہے جڑا پروانہ ہوندہ ہے او بول کے نہیں دس دا کہ میں اب دیوانہ ہاں او نعرہ لا کے نہیں دس دا کہ میں اب دیوانہ ہاں او اشتہار چھپا کے نہیں دس دا میں اب دیوانہ ہاں او فلکساں لا کے نہیں دس دا میں دیوانہ ہاں او جلسہ کروا کے نہیں دس دا میں دیوانہ ہاں دیوانہ ہو ہوندہ ہے جتوں لنگ دا جاندہ ہے پتہ لگ دا جاندہ ہے دیوانہ آ گیا ہے پروانہ آ گیا ہے انج دا دیوانہ بن کملی والے دا انج دا پروانہ بن کملی والے دا کملی والے دیاں دامہ دا نکھار اپنے ہوتے پیدا کر لے جدو کملی والے دیاں دامہ دا نکھار تیرے تے آ جائے گا پھر تو تردہ ہوئیں گا لوگ آتے کہندے جان گے اور ویکھو نبی پاک دا دیوانہ جاندہ پہ آئے پروانہ جاندہ پہ آئے اللہ اللہ نبی کا زمانہ بڑی شان والا نبی کا زمانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا جو بلال دیکھا تو بولی یہ دنیا جو بلال دیکھا تو بولی یہ دنیا کیا نبی کا دیوانہ بڑی شان والا نبی کا دیوانہ بڑی شان والا آؤ دیوانے بنو انج دے پروانے بنو خالق کائنات دا قرآن میرا سلام فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے کچھ دوستاں نے ساتھیاں نے دعاواں دیاں درخواستاں لکھیاں اللہ سب دیاں جائز نیک تمنا حاجتاں پوریاں فرمائے جو بے اولاد نے اللہ اولاد دے دے جو مشکلات اندر نے اللہ مشکلیں آسان کر دے اور آج دے اس پروگرام دا اہتمام کروانے والے میزبان احباب جماعت اللہ سب دیاں محنتاں کوشاں کافشاں اپنی بارگاہ اندر قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى ثاما